پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. کون ہمارا رہنما؟ محمد رسول اللہ. آ جانے سارے شیر آ جانے. امریکہ نہیں آنا. وہ کہن گے اسلام نو لوڑ جے پی گئی. انہاں فقیراں بھی آ جانا. جنگ یرموک حضرت ابو سفیان ویخ کے کیسی جدوں لرزہ ہر طرف لرزہ تاری 3.5 لاکھ فوج سی رومیاں دی. صحابہ دی تعداد صرف 35,000 سی. تے جدوں ویکھیا نا ہر صحابی نے خطبہ دیتا تاکہ مسلمانوں دے جذبے بلند رہن. آخر جدوں حضرت ابو سفیان ویکھیا کہ گل نہیں بن رہی تے آپ نے فرمایا ھذا رسول اللہ. فرمایا پریشان کیوں ہو؟ یہ رسول اللہ بھی جلوہ کر رہے ہیں. یہ ھذا اشارہ قریب واسطے، ذالکا کیوں جی مولانا؟ یہ عربی دا قاعدہ ہے. ذالکا دور واسطے، وہ رسول اللہ. یعنی یہ نہیں تھا کہ بھائی رسول اللہ اپنے روزہ انور کے اندر جلوہ گر ہیں، وہ دیکھ رہے ہیں مدد ہوگی. کہا نہیں نہیں نہیں، ھذا رسول اللہ، میں اپنی آنکھوں سے دیکھ رہا ہوں رسول اللہ کو یہاں کھڑے. اینج عیسائی انجیل لے کے انہوں دے پادری تے پوپ اپنی فوج دے اگے اگے اچھی اچھی آواز نال انجیل پڑھ رہے سن. تے معاذ بن جبل جدوں ویکھیا تے کہا یا اللہ اے کی بن گیا. یعنی وہ اپنی کتاب پڑھ کے وہ باہر رہے سن. پھر معاذ بن جبل بھی قرآن پڑھیا، پھر ابی بن کعب بھی قرآن پڑھیا. سب تو بڑے قاری جنہاں رسول اللہ نو قرآن حضور نے انہاں نو قرآن سنایا سی. تے اللہ نے نام لیا سی ابی بن کعب نو قرآن سناؤ. تے ابی بن کعب رو پے سن، یا اللہ سمانی، یا اللہ یا رسول اللہ اللہ میرا نام لیا. تو حضور نے فرمایا اللہ نے نام لیا ابی بن کعب نو قرآن سناؤ. ابی بن کعب بھی اتنے اچھا قرآن پڑھیا. وہ انجیل پڑھ رہے سن انہوں نے پادری تے پوپ. تسی جدوں سانو ہتھکڑیاں لائیاں ذلیلو قرآن مڑ کے بارڈر تے اسی پڑھنا. تو تو کلو واللہ نہیں آندی، اسی اتنے پڑھنا ہے. یا ایھا النبی جاہد الکفار. مسلمان اچھا جی کیوں جناب؟ وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ الرحمن علم القرآن. تے ساڈی فوج نچن لگ پینا. یہی سازش ہوئی بھی مولویوں نو ہتھکڑیاں لا دو تو قرآن پڑھے گا کوئی نہیں. فوج لڑے گی کیویں؟ فوج تو لڑنا ہے ساڑھے کہنے تے اسی کہنا ہے اوہ صحابہ تے بند بند کے سمندرہ میں گھوڑے سوٹ دیتے. اوہ عقبہ بن نافع سمندر وچ گھوڑے دائے صحابی رسول گھوڑے ڈبن لگ پے. آپ نے انج ویکھیا یا اللہ سمندر راہ نہیں دیندی ورنہ اسی پار ہو جانا سی. کیوں جی؟ ایتھے اقبال بولیا کہنے لگا دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے اور بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے. اے اساں بیان کرنا ہے. سعد ابن ابی وقاص دریائے دجلہ دے سامنے کھڑ کے فرمایا دجلہ اسی پار جانا ہے. یہ گل اساں بیان بارڈر تے کرنی آ. تسی مولویاں دے کھاڑا چھڈو تہاڈی مہربانی. ویسے ہتھکڑیاں بھی لگیاں ہونگیاں پھر بھی اسی گل یہی کرنی. این جی اوز تے بیٹھ کے بکواس کرنے، فوج دے خلاف بھونک دین، ملک دے خلاف بھونک دین. ہاں جی اسلحے دے خلاف بھونک دین. پاکستان کو اسلحہ نہیں بنانا چاہیے، فلاں نہیں بنانا چاہیے. اسلحہ بنان دا تو اسلام حکم دیتا ہے، لیکن میں الحمد تو لے کے والناس تک سڑکاں بنان دا اسلام نے حکم نہیں دیتا. جتنا سریہ انہیں میٹرو ٹرین پایا نا اتنے سریے نال 10 ایٹم بم اور بن جانے سے. ہاں اسلام سریہ سڑکاں پان دی اجازت نہیں دینا. ہاں جی اسلام کہتا گھوڑے تیار رکھو، گھوڑے تیار کرو، گھوڑے تیار کرو، گھوڑے تیار کرو. یہ کہتے نہیں میٹرو تیار کرو. ہاں میٹرو نال کی ہونا ہے؟ مودی میٹرو نال ڈرنا ہے یا F-16 نال ڈرنا ہے یا شاہین میزائل نال ڈرنا ہے یا غوری میزائل نال ڈرنا ہے یا عبدالی میزائل نال ڈرنا ہے؟ یہ سڑکاں تے جنہیں اتنا پیسہ لایا یہ نال جناب شہاب الدین غوری دا میزائل تو بن گیا لیکن موسیٰ بن نصیر دا نہ بنیا. وہ بھی میزائل بن جانا سی. یوسف بن تاشفین دا بھی بن جانا سی. طارق بن زیاد دا بھی بن جانا سی. خالد ٹینک تے بنیا، درار ٹینک تے بنیا لیکن اکرما ٹینک نہ بنیا جے. یہ بھی بن جانا سی. یہ سازش دیتا ہے ایتھے سریے پاؤ روڈاں وچ سریے پاؤ. میں کہا روڈاں سریے انج رہ جانے جدو گل آنی تو پھر میزائلاں ہی روکنا ہے مودی دا راہ تے ٹینکاں ہی روکنا ہے مودی دا راہ. تیری یہ میٹرو نہیں روکنا. یہ تو سازش ہوئی نا جناب. ارباں خرباں روپے ایتھے لا دیو، عبد القدیر خان نو پیسے دیو. جی عبد القدیر دے سامنے اتنے پیسے جا کے سٹنے سن. انہوں نے کہا جناب اسی حق تے تہاڈا ادا نہیں کر سکتے لیکن لو 1.25 کھرب روپے تہاڈا ہے. تو انہیں کوئی لینے سن. انہیں کہنا سی مینوں نہیں چاہیے جا کے ایٹم بم مینوں کہندے ہو تو 10 اور بنا دینا. انہوں تو تسی 4000 روپیہ پینشن دے دیو. مینوں خود انہیں دسیا کہندا مینوں 4000 پینشن لبدی.
دسو جی یہ کوئی عقل چاہنے والی گل ہے؟ جنہیں ملک نو ناقابل تسخیر بنایا، اسرائیل بھی 14 اگست نو کیا نا ملک پہلے مضبوط تھا اب ناقابل تسخیر ہو چکا، اسرائیل صاحب کدے نال ہویا؟ یہ کیوں نہیں بیان کیتا تسی؟ وہ عبد القدیر نال ہویا۔ اس شیر نو تو تسی پنجرے بند کیتے ہویا، اس شیر نو باہر کڈو دوبارہ۔ اے تہاڈا ملک ناقابل تسخیر ہویا، اس شیر نو تسی پیسے دیو اج آزاد کرو تے ملک نہیں پورا عالم اسلام ناقابل تسخیر ہو جائے۔ کیوں جی؟ ہاں 150 جڑے ارباں نے ویاہ کیتے نے انہاں دے ویاہ دے پیسے ادھر دیو۔ ہاں جی جڑے محال تے بدماشیاں کردے نے عرب سارے، اے دبئی والے تے ہوٹل بنائی جا رہے ہیں، اسلام نے ہوٹل بنان دا انہاں نوں لایا کس طرف ہے کافراں نے؟ اسلام نے ہوٹل تے نہیں بنان دا حکم دیتا، سینٹر جے فلانا سینٹر، کھان والا سینٹر، پین والا سینٹر تے کتاباں والا سینٹر۔ اسلام نے کہا ادو لہم مستطاعتم، اسلام کہندا گھوڑے تیار رکھو، کافراں نے کہا جے نہ گھوڑے تیار رکھے تے انہاں تے آ کے ساڈی دستک دے دینی، نکلو اے باہر۔ طارق بن زیاد دے جانشین آ گئے، خالد بن ولید دے منن والے آ گئے، انہاں نوں لاؤ ہوٹلاں تے یہ ہوٹل تیار بناؤ۔ او جی دبئی وچ بڑا ہوٹل دنیا دا بنیا۔ میں کہا جی اسلام نے تو کیا ہی کوئی نہیں، میرے آقا و مولا دے گھر تے مہینہ مہینہ اگ نہیں سی جلدی۔ ام المومنین فرماندیاں حضور دی ظاہری حیات تو لے کے حضور دنیا تو تشریف لے گئے، حضور نے رج کے روٹی نہیں کھادی۔ 20 قسم دے کھانے کھان والے اسلام ہوٹل نہیں بنواندا۔ ہاں جی 36 پیوند لگے ہون کرتے نو، امیر المومنین ہون تے قیصر و کسریٰ فتح کیتا ہوئے تے عمر روٹی کھان نہیں بیٹھے بلکہ 36 پیوند لا کے تے بیت المقدس جا پہنچ۔ ہاں اسلام ہوٹل نہیں بنواندا تے ہوٹلاں وچ 20 قسم دے کھانے شامی نہیں کھان دا حکم دیندا، بلکہ اسلام کہندا ہے 36 پیوند لا بھاویں تو امیر المومنین ہے لیکن قیصر و کسریٰ بھی فتح ہویا، گھی کھان دی اجازت کوئی نہیں۔ کیوں جی حضرت عمر دا رنگ بدل گیا، تے 20 قسم دے کھانے کھا کے ہوٹلاں آباد تے تسی۔ میں اے جرنل نال گل کرنا چاہندا راحیل شریف نال کہ تو اے ترقی نہیں، ایٹم بم بڑھاؤ، گھوڑے ہور تیار کرو تاکہ برما دے مسلماناں نوں پتہ ہوے راحیل شریف ساڈا ہے۔ کیوں جی ملک شام دی بچیاں، ایک بچی دا مینوں تصویر وکھائی، میں او تصویر ویکھ کے بعد میں کہ بند کر دیو میرے کو نہیں ویکھن ہوندا۔ چھوٹی جی بچی اتنی ساری، بندے نے چکیا انہوں بم لگیا سر ہوتے تے ہسپتال لے گئے تے اتنے دوائیاں ہی کوئی نہ، اور ڈاکٹر سمجھدار سی انہیں مٹی دا لیپ کر کے وہ سر تے مڑیا مٹی تے بچی اینج اینج کمدی کر پئی، اینج اینج کمدی پئی، منہ چو دے جھگ وہ رہی تے اینج کمدیا انہیں جان دے دیتی۔ تے اے دا ذمہ دار کون ہے؟ جی قیامت نو بچی اللہ رسول دے سامنے آ گئی تے عرض کیتی یا رسول اللہ انہاں کو ایٹم بم بھی سی، میرے سر تے بم کیوں لگیا؟ اسی یہ چاہتے ہیں اور کوئی مقصد کوئی نہیں، نہ کسی دے بارے میں جڑیاں گلاں کر رہا ہے صرف اللہ رسول واسطے۔ ہاں ساڑی دشمنی بھی اللہ رسول واسطے تے دوستی بھی اللہ رسول واسطے۔ کیوں جی ہاں یہ مت کوئی سمجھا سک گل یہی کیتی ہمیشہ کیتی، لیکن ہر بندے دے اپنے مفادن۔ ایک گل میں اور کرن لگا، نواز شریف دے چمچے انہوں نے جان نثار نے نواز شریف فورس بنائی، اخبار تے آئے چمچیاں بھی نال جا چمچے تے چمچیاں دوویں، کڑچے تے کڑچیاں دوویں۔ کل نوائے وقت اخبار تصویر لگی ہوئی سی، اے نون لیگ دیاں زنانیاں ڈنڈے چک کے تے کہہ رہی ہیں اسی عمران نو روکاں گی۔ میں آکھا اے تہاڈیاں زنانیاں بھی تہاڈیاں عزتاں واسطے باہر آ جان تے ٹماٹر جمع کر لون تے انڈے جمع کر لون تے ذلیلو اسی حضور دی عزت تے گل کریے تہاڈے ڈھڈ وچ درد ہوندا۔ کدھر گئی تہاڈیاں تہذیباں؟ ساڈے منڈیاں صرف گستاخ رسول دیاں بتیاں بجھائیاں تے تہاڈیاں زنانیاں ڈنڈے چک کے بھی دہشت گرد نہ بنیاں۔ ساڈے منڈیاں نوں تسی 5 سال سزا سنا کے اندر وہ بھی گستاخ رسول دیاں بتیاں بجھیاں، اور تسی کیا نہیں سلمان تاثیر کی توہین ہو گئی۔ اجے انہاں عمران خان پہنچیا نہیں تے تہاڈی چمچیاں تے چمچے ڈنڈے چک لے، ٹماٹر چک لے، اور بغیر تو اتنی بھی غیرت کوئی نہیں تہاڈے۔ اسی رسول اللہ دی عزت واسطے صرف تقریر کریے تہاڈے چمچے کمن، ساڈے لیڈر دے خلاف گل ہوئی اسی تے حضور دی عزت تے گل کرنے ہاں۔ ساری دنیا دیاں عزتاں اس خاک اتے قربان جتھے میرے آقا و مولا دے گدے نے ایک باری پیشاب فرمایا۔ انہاں بلے تیار کر لے، انہوں نے ٹماٹر تے انڈے تیار کیتے، انہاں بلے تیار کر دیتے تے آلو تیار کیتے اپنی لیڈراں دیاں عزتاں واسطے۔ تے مولوی خادم صرف تقریر کرے تے لوگوں دے ڈھڈ وچ درد پی جاندا ہے، وہ تقریر بھی پیو دی نہیں کردا۔ ہاں جی
اپنی عزتاں دی گل نہیں کدی کیتی لکھاں واری ساڈے نال لوکاں نے گالاں بھی کڈیاں سانو لوگ فون تے بھی گالاں کڈ دیندے کہندے تو بہوں گلاں کرنا حضور دی عزت واسطے تے لوگ مینوں خط بھی بڑے بڑے گندے لکھ دیندے ایسے واسطے تے میں خوش ہاں تے میں کدی بھی انہاں خطاں دے جواب نہیں دیتے مینوں پتہ ہے کون لکھدا ہے مینوں یہ بھی پتہ ہے فون کون کردا ہے انہاں نوں پکڑے بھی جا سکدے ہیں میں کدی بھی گل نہیں کیتی میں کہا یا اللہ تیرے شکر ہے تو اپنے حبیب دی عزت واسطے مینوں قبول فرما لیا کیوں جی اور تے میں کسی نے کدی گل کوئی نہیں کیتی حضور دی عزت ہوتی گل کرنا تے اگر اے جرم ہے تے اے جرم تے اسی بار بار کرنا ہے اے تے جرم سرے دار بھی کرنا ہے ہاں اے جرم کردیاں تے قبر جانا ہے اے جرم کردیاں تے قبر چ اٹھنا ہے اے جرم کردیاں تے حشر جانا ہے اے جرم کردیاں تے رسول اللہ دی حاضری ہونی تے مالک خود فرما دین گے جانے دو یہ اپنا ہی ہے انہیں میری خاطر بڑی گلاں کیتیاں انہیں نہ حکمران ویکھے نہ اپنی معذوریاں ویکھیاں نہ اپنی کدی عزت دی گل کیتی انہیں نہ رات ویکھی نہ دن ویکھیا نہ نیند ویکھی نہ بھوک ویکھی آج آ جا بھئی اسی تو یہی چاہتے ہیں کیوں جناب اور مقصد ہی کوئی نہیں اور ایسا حالت ہے نہ دیہڑ پوری نہ رات پوری جن اپنی جانا بچا کے رکھنیاں تو فیک صحیح جے رسول اللہ چہرہ پھیر لیا نا تو پھر گل بننی کوئی نہیں ہاں اے آج لے ان کی پناہ لوگ اپنے لیڈر واسطے جان نثار بن گئے یار تو کلمہ پڑھ کے نہ بڑے ہو اے تو رونا ہے کیوں جی انہاں دینا انہاں نو کیے وے اور بھٹو دے خلاف ایک حافظ صاحب سن او جگنی پڑھ دے ہوندے سن دینے وچ 1977 وچ پیر میرے آ جگنی کہندی ہے جڑا نام علی دا لیندی ہے بھٹو نے عوام نو دتے قلے ادھے سکے تے ادھے قلے پیر میرے آ جگنی کہندی ہے جڑا نام علی دا لین جی انہاں دتے کیون قوم نو قلے اے قلے جڑے باہر بڑھائی پھرن جی تے انہاں دتے کیون قوم نو قلے اے دتے قوم دیاں جائیداداں برباد کر دتیاں قوم دے دکاناں برباد کر دتیاں قوم نو بھوک دے اس دلدل وچ لے گئے جتھے لوگ اپنے بچے ویچن واسطے تیار ہو گئے ایتھوں چلو موٹر وے اے باہروں جڑا راہ وے تے ٹھوکر تک جگیاں ہی جگیاں نظر آندیاں کیا انہیں جگیاں والے سوندے کتھے کھاندے کتھے پیندے کتھے انہاں دا تا پتہ نہیں اے قوم نے دتے قلے اے جڑے باہر بنائے قلے اے قلے دتے قوم نو تے پھر بھی قوم انہاں دی جان نثار بن کھڑوتی تے جلیا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا تے انہاں واسطے اسی گل کرن واسطے تیار کوئی نہیں دسو انہاں قوم نو سوائے بے غیرتی تے بے شرمی تو کی دیتا بھوک ننگ تو کی دیتا ذلالت تو علاوہ کی دیتا تاریخ اسلام انہاں مسخ کیتی 1400 سال عاشق رسول نو کسی مسلمان پھٹے نہیں لایا 11 فیصلے انہاں رسول اللہ دے نہیں مننے 11 فیصلے انہاں رسول اللہ دے نہیں مننے پھر قوم انہاں دی جان نثار بن گئی اٹھو حضور نال پیار کرنا ہے ہاں حضور دے دین نال پیار کرنا ہے میں صرف تانوں یہ سبق یاد کرا رہا ہوں کہ لوگ دنیا داراں دے جان نثار بن گئے تسی رسول اللہ دے جان نثار کیوں نہیں بنے میرا یہ سوال ہے تواڈے کولوں سانو ہر روز نویاں تقریراں کرنیاں پیندیاں نویاں گلاں کرنیاں پیندیاں او قوم نو قلے دے کے بھی قوم انہاں دے نال کھڑی اسی رسول اللہ دیاں شاناں دس کے بھی تانوں ہر واری سمجھانا پیندا پھر اے جی حضرت صاحب تے پھر اے جی حضرت صاحب او گل ایک ہوئی ہے جلیا جتنے لکھاں صفحے کتاباں پڑھی ہون لکھاں حج کیتے ہون جے مقام رسول سمجھ نہ آیا تو پھر تو کی کھٹیا کیوں جی ساڑیاں تقریراں نہ تو حضور نال پیار کرنا ہے اندر ایمان کو پوچھا کر میں اپنے نبی نال کیویں پیار کرنا ہے میں کس طریقے نال حضور دی عزت کر سکنا کسی صحابی نے پوچھا جی میدان احد وچ 70 صحابہ ہیں چھال مار کے حضور دے اگے آندے رہے 70 تے کل شہید ہوئے 30 صحابہ ہیں اگے آندے رہے ابو دجانہ حضور تے جھک گئے کیوں جی تے کسی کو پوچھا میں کنج حفاظت کرنی حضرت شماس بن عثمان انج کر کے حضور دی حفاظت کی تھی میرے خیال ہے کوئی کائنات دی چیز ان تیز نہیں چلی ہونی ایک تیر جو حضور وال نہیں آن دیتا شماس بن عثمان نے انج کر کے حضور دا انہاں ہزاراں تیراں دی بچھاڑ کی تھی ایک صحابی انج کر کے حضور وال ایک تیر بھی نہیں آن دیتا ایمان تا تقاضے اے ون تو لکھاں گلاں سن کے کہندا میں عاشق رسول ہاں لو جی جہاد مودی نال جہاد ہو سکدا لیکن جہاد عشق رسول جو سکنا 1 اکتوبر نو جی کانفرنس کرنی ہاں ساڈی گل ہو رہی ہاں جی اتنے ایک بندہ ہر جمعرات عشاء تو بعد مینوں فون کردا ہے روزہ رسول تے بیٹھ کے میں وہ سلام دے شعر پڑھنا جتنے مینوں آندے ہو میں پڑھنا پھر نال
تو میں عرض کرنا یا رسول اللہ ساڑھے کو شے کوئی نے میں انج عرض کرنا ساڑھے کو کوئی شے نہیں نہ کوئی ظاہری کام ہے کانفرنس تواڈے نام دی کر رہے ہیں. پھر امیر حمزہ دے مزار تے وہ بندہ جاندا ہے پھر اوتھے جا کے فون کر کے میں کہا جناب ساڑھے کول کوئی شے کوئی نہیں تواڈے ہاتھ وچ تے دو تلواراں ساڑھے کول تو بھی کوئی نہیں تے تسی مدد ساڈی ضرور کرنی. اس بندے نو میں کہا تو 1 اکتوبر نو جب تک کانفرنس نہیں مکنی تو روزہ رسول تے بیٹھا رہنا تے پیسے تیرے ہون تے فون آن رکھی جب نہ تھوڑے ہون تو پھر بند کر کر کے آن رکھی گل اسا ادھر ہی کرنی. ایک بندے نے امیر حمزہ تے ڈیوٹی لا دیاں گے ہاں جی اتنے تسی بیٹھے رہو کانفرنس اسی اپنی پاور نال نہیں کر رہے ساڑھے کو تو شے ہی کوئی نہیں ہاں جی ساڑھے کو تو کوئی شے کوئی نہیں بے سر و سامان لیکن جنہ دی پاور تے کرنا دنیا ویکھنا ہے پاور ہے ہی ہو جی بے سر و سامان یا رسول اللہ ساڑھے کو کچھ نہیں لیکن تسی تے ہو نا کیوں جی کل مصیبت بعدک جلل. حضرت ام عامر دے چاروں رشتے چلے گئے میدان عہد وچ بھائی بھی شہید ہو گیا پتر بھی چلا گیا بیٹا بھی چلا گیا شوہر بھی چلا گیا کیوں جی سارے رشتے چلے گئے رسول اللہ دے سامنے آئیاں تے حضور فاخذت بناحیت ثوبہ حضور دا دامن کرم پکڑیا عرض کی تھی حضور ظاہری طور تے میں بالکل خالی ہو گئی ہاں کوئی شے نہیں رہی پتر بھی نہیں رہا شوہر بھی نہیں رہا بھائی بھی نہیں رہا تے باپ بھی نہیں رہا لیکن کل مصیبت بعدک جلل آپ جو موجود ہیں تو آپ کے ہوتے ہوئے ہمیں کوئی پریشان کر سکتی ہے. تو میں بھی یہی عرض کرتا ہوں یا رسول اللہ آپ جو ہے دنیا میں جو مرضی کہتی رہے کیوں جی اسی کانفرنس کرنی اور اتنے لبیک دا نعرہ لانا ہے اسی اتنے دسنا ہے کہ جان ساری کائنات اکو دربار دی جان ساری اکو دربار دی او بخدا خدا کا یہی ہے در بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں. نبی علیہ الصلوۃ والسلام کے دین کا اب کام کرنا ہے تے بارڈر تے اسی جڑے فوج دے نال بھی اسی کھڑے ہیں ٹھیک ہے ہندوؤں نال ساڈی اسی تے کسے ہندو نو نہیں کدی بلایا اساں تک ہندوؤں نو کدی شادی تے بلایا کیوں جی اسی تو انہوں نے موتر بھی منہ چ نہیں کرتے تے ہن سیاست دے طور تے کم از کم ایجنسیاں اتنا تے ویکھن کہ جی ہندوؤں نال یاری کیتی تے ہندوؤں دے خلاف تقریر کون کرنا پاکستان دی بقا واسطے گل کون کرنا کنہاں دیاں فیکٹریاں وچ راہ دے ایجنٹ پکڑے گئے او ممتاز قادری دے خلاف بھونکدا سی نا او کراچی دا ڈاکو تے رب ہے خدا خدا وے آج وہ ڈاکو کدھر گیا آج اس ڈاکو دی جماعت کدھر گئی آج اس ڈاکو دے حامی کدھر گئے ہاں رب بڑا ڈاڈا ہے. ممتاز قادری دے بارے وہ کہندا سی یہ دہشت گرد ہے ایک قاتل ہے میں آکھا ذلیلا ہن کدھر گیا اج ایک نال ہوئیے ہونی سارے نال انجے ہاں تو مشو مغرور بر حلم خدا مولانا روم فرماندے تو اللہ دی حلم تے بردباری تے مغرور نہ ہو کہ انہیں تینوں نپیا نہیں اجے دیر گیرت سخت گیرت مر ترا انہیں جدو دیر نال نپنا ہے تے پھر ویکھی بننا تیرا کیوے. ہاں ممتاز قادری نال جنہ جنہ کیتا ہے ایک تے انجام وچ پہنچیا نا پوری جماعت ہی گئی ممبر بھی گئے سب کچھ دفتر بھی گئے او بڑا ڈاڈا ہے. جدو ادھروں کام چلنا ہے نا اسی تے صرف نعرے لا سکتے ہیں نا اسی تے اذان دے سکتے ہیں جد ادھی گرفتائی ان بطش ربک لشدید انہ هو یبدئ و یعید. ہاں وہ تو فرعون نو 2 غوطے دے تو فرعون بھی کہنے لگا میں مان گیا جی میں مان گیا وہ تو ابو جہل نو بچوں کو مروا دیندا ہاں جی وہ تو نمرود نو لنگڑے مچھر کو مروا دیندا وہ بڑا ڈاڈا ہے. ہاں تے جنہ ممتاز قادری انہاں سمجھے سی یہ بے سر و سامان ہے اے لاوارے سے بیچارہ اے رکی اسی کرنا ہے طاقت ساڈے کول او ڈاکو تو وڈی کدے کول طاقت سی جی کراچی لکھاں بندے مروا کے اودی جماعت مضبوط سی او دے تے اشارے نال دنیا نچدی سی او دے خلاف کوئی گل کرے راتوں رات بندہ مار دیندے سن. اج ڈاکو کدھر گیا اج اس نو جڑے کیڑے پینے اج دنیا تے جڑی برندناک اس دی موت ہونی او علیحدہ ہونی. آج لے ان کی پناہ حضور نال پیار کرنا ہے انے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ کون ہمارا رہنما محمد رسول اللہ.